أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن عدة الشهور عند الله 12 شهرا إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. برادران اسلام، معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے جو خالق ہے، مالک ہے، رازق ہے، جس مالک نے میرے اور تساں دے اوپر اپنی رحمت اور اپنا فضل فرما کے سانو مسلماناں دے گھر اندر پیدا فرمایا، پھر عقیدے توحید دی دولت نال مالا مال کیتا. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون. حضرات محترم، جس طرح کے محرم الحرام دا آغاز ہے، محرم دا مہینہ اپنے اختتام دی طرف رواں دواں ہے. اس مہینے دے نال کئی ایسیاں چیزاں، کئی ایسیاں باتاں کہ جس دے نال کئی معزز شخصیات دیاں یاداں تازہ ہوندیاں نے، اور کلمہ پڑھن والے مسلمان اپنی اپنی محبت دا اظہار اپنے پیاریاں دے نال کردے نے. جس طرح اس دنیا دے اوپر چند دن گزرے نے کہ جیڑے پولیس دے محکمے دے اندر، ملک دے دفاع دے اندر اپنیاں جاناں دے نظرانے پیش کیتے، افسران انہاں دیاں گھراں دے اندر انہاں دیاں یاداں نوں تازہ کردیاں ہویاں محبت دا اظہار تحفیاں دی شکل اندر کسے نہ کسے صورت دے اندر انہاں دے نال حوصلہ افزائی بلکہ تسلی دیندے نے. اسی طرح ہر بندہ ہر شعبے دے اندر اپنے پیاریاں دے نال محبت دا اظہار کردا ہے. جیڑی بھی شکل اندر انسان کو لو ہو سکے. اے حرمت والا مہینہ ہے، حرمت والے مہینے نو اللہ الرحمن نے بھی خاص فرمایا ہے. قرآن پاک اگر بندہ پڑھے نا تے انسان دی سمجھ اندر ساریاں باتاں آ جاندی ہیں.
اللہ فرماندے نے اِنَّ عِدَّةَ الشُّهُورِ عِندَ اللَّهِ 12 شَهْرًا، فرمایا میں سال دینا 12 مہینے بنائے نے، اور جڑے 12 مہینے یوم خلق السماوات والارض، فرمایا میں زمین و آسمان نو پیدا کیتا 12 مہینیاں دے وچوں منہا اربعۃ حرم، اللہ فرماندے نے 4 مہینے حرمت والے، 4 مہینے میں حرمت والے بنائے نے، یعنی اینا 4 مہینیاں دے وچوں ایک مہینہ ہے محرم الحرام دا، جیڑا مہینہ گزر رہا ہے اور ساڑی زندگی دے نال اس دا واسطہ چل رہا ہے، اے مہینہ بھی حرمت والا مہینہ ہے۔ ان اللہ پاک نے اس مہینے دے بارے کیڑی بات کہی ہے؟ اللہ فرماندے نے فَلَا تَظْلِمُوا فِيهِنَّ أَنفُسَكُمْ وَقَاتِلُوا الْمُشْرِكِينَ كَافَةً كَمَا يُقَاتِلُونَكُمْ كَافَةً وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ۔ اللہ نے قرآن اندر اعلان فرمایا، اے ایمان والے ہو، اللہ نے اپنے بندیاں نو حکم قادہ دیتا ہے، فرمایا فَلَا تَظْلِمُوا فِيهِنَّ أَنفُسَكُمْ، اللہ فرماندے نے اپنیاں جانہ دے نال ظلم نہیں کرنے، جانہ نہ ظلم نہیں کرنے۔ ایک ہوندہ ہے بندہ اپنی جان نہ ظلم کر دے، یعنی خودکشی کر لینا، یا ویسے ایسے رستے اختیار کرنے کہ جدے نال خودکشی والیاں علامتاں ظاہر ہو جان۔ مثال دے طور تے اگر بندہ موٹر سائیکل چلا رہا ہے اتنی تیز سپیڈ دے نال کہ ہر بندہ ویکھن والا سوچ دے کہ یار پتہ نہیں ہے حادثے دی شکار نہ بن جائے، یا ایک بندہ متواتر سگرٹ پیندا ہے تے بندہ سوچ دے یار ہے سگرٹ جڑے نے اے دے واسطے دل دا مرض اور اے دے واسطے نقصان دے ہو سکدے نے۔ ایسیاں علامتاں ظاہری طور تے انسان دیاں جڑیاں بیماری دی شکل اندر نظر آندیاں نے، لیکن جڑی بات اللہ نے اپنے قرآن دے اندر اپنے بندیاں نو سمجھائی ہے کہ ظلم کی چیز ہے کہ یعنی اپنی جان دے نال ظلم نہ کرے آجے، اپنیاں جانا نہ ظلم نہ کرے آجے۔ کی مطلب ہے اپنے ہتھاں نال ایسا گناہ نہ کرے آجے جڑا تہاڈی جان واسطے مشکل دا سبب بن جائے، اپنی زبان نال ایسی برائی نہ کرے آجے جدے نال تہاڈی جان کتے قبر دے عذاباں اندر مبتلا نہ ہو جائے، اپنے جسم دے عذاباں دے نال نہ کسے بھی عذاب دے نال ایسی برائی نہ کر بیٹھے آجے کہ جدے نال انسان دے پورے جسم نو قبر دے اندر پکڑے آ جائے یا کل قیامت نو اللہ دی عدالت دے اندر گرفتاری ہو جائے۔ آئیے غور کیجئے، اور مہینہ بھی حرمت والا اور اللہ دی طرف بھی حکم تے اعلان آ گیا ہے فَلَا تَظْلِمُوا فِيهِنَّ أَنفُسَكُمْ، اللہ فرماندے نے تساں اپنیاں جانا نہ ظلم نہیں کرنا۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو، اس مہینے دے اندر بندہ اپنی جان نہ ظلم کردا ہے، حقیقت بات کردا ہے، کیویں کردا ہے؟ کتے بندہ اس مہینے اندر شرک دی شکل اندر ظلم کر لیندا ہے، کسی اس مہینے دی اندر بدعات دی شکل اندر بندہ ظلم کر لیندا ہے، کتے بندہ اس مہینے دے اندر انسان جیڑا وے اللہ دے قرآن دی نفی کر کے جان نہ ظلم کر لیندہ ہے۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، میں اپنیاں گناہگار اکھاں نال ویکھیا ہے کئی ظالم نے حسین نال محبت نہیں بلکہ بغاوت کر کے اپنی جان نہ ظلم کر لیندہ ہے، اہل بیت نال محبت نہیں اظہار جیڑا بغض والا کر کے ظلم کر لیندہ ہے۔ آدھرا غور کر لے، اس مہینے دے نال بڑیاں یاداں تازہ نے صحابہ دیاں، اس مہینے دے نال یاداں تازہ نے اہل بیت دے نال، پھر اہل بیت دے افراد دے کئی نے، لیکن انہاں دے وچ ایک ایسی ہستی ہے جنہاں دا نام پیارے حسین ہے، جنہ دا نام پیارے حسین ہے۔ او میں پہلے دساں کہ اس مہینے اندر کیڑا کام کرنا ہے تے کیڑا کام نہیں کرنا اس مہینے دی اندر، تاکہ اسی اپنے آپ نو ظلم تو بچا لئیے، اللہ دی پکڑ تو بچا لئیے، قبر دے عذاب دی گرفتاری تو بچا لئیے، اللہ دی عدالت اندر شرمندہ ہون تو بچا لئیے۔ آؤ ذرا غور کرے آجے، توجہ کرے آجے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، ایک گل
ذہن نشین کر لو اس مہینے دی عزت عظیم جڑی ہے میرے حسین دی وجہ تو نہیں بلکہ اللہ پاک نے جدو زمین آسمان دا انتخاب فرمایا ہے اسے دور تو لے کے اس مہینے دی عزت احترام کرنا میرے اللہ دی طرفوں اعلان آ گیا ہے آؤ ہن ذرا غور کرے آجے توجہ کرے آجے کئی زندگی دی اندر ایسے موڑ ہوندے نے بندہ اہل بیت نال محبت پیار دا اظہار کردہ محبت دا اظہار کردہ ایسے کم کر لیندا ہے جدے نال جندے دی جان تے ظلم ہو جاندا ہے بندے دی جان تے ظلم ہو جاندا ہے تے اللہ دے عذاب دی پکڑ اندر گرفتاری ہو جاندی ہے ہن میرے حسین عظمتاں بڑیاں نے شاناں تے عظمتاں اللہ نے بڑیاں عطا فرمائیاں قرآن بندہ پڑھے نا گل سمجھ اندر آ جاندی ہے اللہ نے قرآن اندر واضح طور تے سباب دا اعلان فرمایا ہے اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماندے نے میں ارادہ کر لیا اللہ جی کعدہ ارادہ کر لیا جے دیکھ لو دنیا تے اللہ دا قانون کی ہے میں اہل بیت دی عظمتاں تو قربان جاواں اے بھلیکھے پے گئے نے ساڈے اندر فلانا اہل بیت انہوں نہیں مندا فلانا نہیں مندا او میرا تے ایمان ہے انسان نے کلمہ پڑھ لیا ہے لقب ہوتا الحدیث ہے بندے نے کلمہ پڑھ لیا ہے لقب ہوتا دیوبندی ہے کلمہ پڑھ لیا ہے لقب ہوتا بریلوی ہے کلمہ پڑھ لیا ہے لقب ہوتا اہل تشیع ہے جیڑے انسان نے کلمہ پڑھ لیا ہے او دے دل دی اندر کدے بھی حسین دی نفرت نہیں آ سکتی اگر نفرت آئے گی او دے کلمے تے شک ہوئے گا او دے ایمان تے شک ہوئے گا انسان دے ایمان دا معیاری مکمل اس وقت ہوندا ہے جدو حسین نال محبت دا اظہار کردا ہے حسین نال محبت دا اظہار سمداد نال کردا ہے اپنا بیگانہ وی منن تے مجبور ہو جاندا ہے لیکن زندگی دے اندر ہوندا پتہ کی کئی مرتبہ بندہ سوچدا ہے کم کراں گا پیارے حسین نال محبت دا اظہار ہوئے گا لیکن اپنی مرضی نال پیار کردہ شریعت دے الٹ چل جاندا ہے آئیے غور کیجیے اللہ دا قانون ویکھ لو اہل بیت تے بدلیا کیویں میں عام اللہ دا حکم کیے اگر کوئی شیخ الحدیث ہے اللہ دا حکم ہے کوئی مفتی ہے میرے مالک دا حکم ہے کوئی حافظ قرآن ہے اللہ دا حکم ہے چودھری ہے ہر ایک نو اللہ نے اعلان فرمایا ہے کہ اے دنیا جہان دے لوگو سن لو گناہ دے قریب جانا ہے گناہ دے قریب جانا گناہ دے قریب نہیں جانا چوریاں دے قریب نہیں جانا حسد تے بغض بدگمانیاں دے قریب نہیں جانا اہل بیت دیاں واریاں آئیاں نے اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماندے نے میں ارادہ کر لیا کوئی گناہ اہل بیت دے قریب جاوے ہی نہ میرے حسین دے قریب کوئی گناہ نہیں جے جا سکدا کون میرے حسین نے اللہ پاک نے کنی عظمتاں تے شاناں دے نال نوازے آوے اللہ نے کنے مقام عطا فرمائے نے میرے نبی دے صحابہ بھی حضرت حسین نال پیار کر دینے میرے پیغمبر علیہ السلام نے بھی زندگی دے ہر موڑ تے اسے بعد سبق دیتا ہے کہ میرے نواسیاں نال پیار کرنا ہے میرے نواسیاں نال محبت کرنی ہے ایک معاملہ تیرے سامنے میں پیش کر دواں آج تیری میری فطرت کی ہے اگر اسی مسجد دی اندر نماز پڑھنا جانے نماز بندہ پڑھنے باپ ہے نوجوان ہے نماز پڑھدا دا پتر مسجد دی اندر جے پھل کے بندہ لے ہی آندا نہ جھڑکیا کرو بالا نو اگر پھل کے اپنے بیٹے نو اس معصوم بچے نو علم نہیں نماز دی اہمیت کی ہے بیٹی چھوٹی ہے علم نہیں نماز تے معاملات تے نماز دے ارکان تے ایدی اللہ دی طرفوں احکامات کی نے تے بندہ نماز پڑھ دے تے چھوٹا نہ سمجھ بچہ یا بچی ہے اپنے باپ دے اگے پیچھے جاؤ دی کمر تے چڑھ جائے او بندہ باپ ہے
محبت اولاد دے نال کچھ کہے نہ کہے تے امام مسجد آندا خیال کرنا اپنے پتر نو گھر چھڈ کے آ جایا کر ویکھ لے تیرے کندھیاں تے چڑھ جاندا ہے یا آن جڑے سائڈاں تے نمازی کھڑے نے تنقید دا نشانہ بناندے نے ویکھ لو میرے نبی دے نواسے دیاں عظمتاں تے شاناں کی نے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نماز پڑھ دینے پہ نماز پہ پڑھ دینے تے حضرت حسین تے حضرت حسن رضی اللہ تعالی عنہ آمینہ دلال علیہ السلام کانا یصلی والحسن والحسین کانا یصلی والحسن والحسین یلعبانی ویقعدانی علی ظہرہ فاخذ المسلمون یمیتونہما فلما انصرفا قال ذروہما آمینہ دلال علیہ السلام نماز پہ پڑھ دینے تے دونوں شہزادے میرے پیغمبر دے کندھیاں تے سوار ہو جاندے نے آقا دا سر مبارک سجدے دے اندر دونوں شہزادے کندھیاں تے سوار ہو جاندے نے تے میرے پیغمبر نے سجدہ ہی لمبا کر چھڑیا سجدہ ہی لمبا کر چھڑے آئے میں قربان جاواں ویکھ لے دنیا دی فطرت تے دنیا دا قانون کی ہے میں تے ایتھے آکھیا کرنا اج تیرے تے میرے بچے کھیل دینے اللہ دی قسم کر دے برتناں دے نال کھیل دینے کسے دا بیٹا کھیل دے گلی ڈنڈے دے نال کھیل دے کسے دا بیٹا کھیل دا بے گیند تے بیٹ دے نال کھیل دے کسے دا بیٹا کھیل دے فٹ بال دے نال کھیل دے اور کسے دا بیٹا کھیل دے کر دے برتنوں دے نال کھیل دے میں پیغمبر دے نواسیاں تو قربان جاواں نبی دے نواسے کھیل دینے تے سرکار دیاں سلفاں نال کھیل دینے اے جے میرے نبی دے نواسے حسن و حسین اے جے میرے پیغمبر دے نواسے میرے آقا نے سجدہ ہی لمبا کر چھڑے ہے کتے میرا پیارا گھر نہ جائے میرا پیارا گھر نہ جائے میں قربان جاواں آمینہ دلال علیہ السلام نا ایک دن نا میرے آقا علیہ السلام نا منبر تے تشریف فرمانے تے میرے آقا خطبہ ارشاد فرما رہے نے نیک ماما دیاں خوبیاں ویکھو حضرت اماں فاطمہ الزہرا سلام اللہ علیہ السلام میرے پیغمبر دی بیٹی میرے پیغمبر دی لگتے جگر بیٹھی ہے میرے دل دے میرے نبی دے دل دا ٹکڑا تے جگر دا ٹکڑا ہے میرے نبی دی بیٹی دی تربیت میرے پیغمبر نے فرمائی ہے تے حسن و حسین دی تربیت اماں فاطمہ الزہرا فرمائی ہے میرے پیغمبر دی بیٹی جمعہ دا دن آندا بچے چھوٹے جے جدو چلن دے قابل ہوئے نے اج اسی رخ کرنے بیٹا نانے دے گھر چلا جا فلان جگہ تیرے نانے دا کاری او تیرے ماموں دا کاری جا اپنے ماموں کول پیغام لے کے جا جا اپنی نانی کول پیغام لے کے جا جا اپنے نانے کول پیغام لے کے جا میں قربان جاواں حضرت فاطمہ نے بچپن دی اندر ہی رخ موڑے نے بازاراں دے نہیں رشتے داراں دے گھراں دے نہیں خاندان دے گھراں دے نہیں بلکہ مسجد نبوی دا رخ موڑے ہے تے انج آپ نے سرخ رنگ دیاں قمیضاں پہنیاں نے یخطبانی اذا جاء الحسن والحسین علیہما قمیصان احمران یمشیان ویعشران اور سرخ رنگ دیاں قمیضاں پہنیاں نے تے چھوٹے نے معصوم نے انج صحابہ کرام بیٹھے نے تے جدوں چل دینے تے ایک دوسرے دے نال اڑ کے گھر جاندے نے تے میرے آقا علیہ السلام نے ویکھیا فنازل رسول اللہ صلی اللہ علیہ وسلم من المنبر فحملها ووضعها بین یدیہ قال صدق اللہ آمینہ دلال علیہ السلام منبر تو اتر جاندے نے میرے آقا
آقا ممبر تو نیچے اترے نے میرے آقا ممبر تو نیچے اتر دینے آمینہ دلال علیہ السلام نے دونہ شہزادیاں نو اٹھا لیندے نے ویکھ لو میرے نبی نے مسجد نبوی دی اندر نواسیاں دا گرنا برداشت نہیں کر سکے کیسے حالات کیسے معاملات کربلا دی سرزمین تے بنے نے میرے آقا نے اٹھایا تے آگ دے کینے کالا صدق اللہ کالا صدق اللہ اج میں دنیا تے کوئی بندہ کسے دے بارے کوئی گل کہے نا اگر وہ دی گل سچی ہوئے تے بندہ آکھدا ہے او فلانے نے سچ آکھیا سی تیرے بیٹے نے انج کر کے دکھانا ہے فلانے نے سچ آکھیا سی تیرے ویر نے انج کر کے دکھانا ہے نہ بھی نہ کسے دی ہوئے گھر دے اندر کوئی معاملہ بن جائے بیوی اللہ ہدایت دے ایسیاں عورتاں نو جیڑیاں گھراں دے اندر فتنے دا سبب بندیاں نے اور قدم قدم تے ہر لمحہ با لمحہ اپنے بندے دی ذہن سازی کرنی تیرا بھرا تے فلاں کم کر گئی تیری مشیرہ آئیوں نے انج کر چھڑے آئی تیرے بھرا نے تے انج کر دیتا ہی تیرے بھتیجے نے انج کر دیتا ہی قدم قدم تے انہوں بدزن کرنا قدم قدم تے انہوں پریشان کرنا پھر دنیا تے جے کوئی اوسا معاملہ بانی جائے نا جی میں عورت کرے تے جے کوئی پین بھرا بھتیجا بھتیجی او کم کر دوے تے آکھ دیاں نے ویکھے آئی میں تینوں آکھیا سی اج جو سچ ہو گیا جیڑی میں تینوں گل آکھی سی آج جو حقیقت مبنی ہو گئی جیڑی میں بات آکھی سی آج جو واضح ہو گئی ہے میرے آقا علیہ السلام فرمان دینے آمینہ دلال علیہ السلام فرمان دینے کالا صدق اللہ کالا صدق اللہ اللہ نے سچا کھیا کی سچا کھیا ہے فرمایا وَعَلَمُوا إِنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فتنہ اللہ نے سچا کیا مال تے اولاد فتنہ ہے مال تے اولاد دی وجہ تو ازمایا جائے گا ویکھ لو جڑی گل میں دسنا چاہنا میرے آقا فرمان دینے اولاد ایک ایسا فتنہ ہے میرے کولو ہنہ دا گرنا برداشت ہی نہیں ہویا اللہ نے پھر سچا کیا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک نے میرے نبی دے نواسے پیارے حسن و حسین نو بڑی عظمتاں دے نال نوازے ہیں بلکہ میں قربان جاواں ایک نات مروان جیڑا مروان نامی بندہ ہے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا آکے آکھ لگا فتحفظ ابو ہریرہ فجلس فقال اشہد لخرجنا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتی اذا کننا ببعض الطریق سمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکھ لگا مروان کہندہ اے عبداللہ پتہ نہیں معاملہ کیے میں جدوں دا تیرے کول آیا ماں تو حسین حسین کر رہے ہیں میں جدوں دا تیرے کول آیا ماں او دو دیا حسین دیا عظمتاں بیان پیا کرنا ہے حسین دے بڑے گیت گا رہے ہیں آخری دی وجہ کی یہ حسین حسین کیوں کرنا ہے اور میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرا میں اللہ دی قسم نہیں میرے رسول سے کھڑا ہو کے اعلان کرنا جیڑا وہابی حسین نال بغاوت کرے گا او دا مسلک اہل حدیث دے نال کوئی بھی تعلق نہیں میرا ایمان ہے او دا وہابی مسلک نہ تعلق نہیں او دا اہل سنت جماعت نال کوئی تعلق نہیں خارجی تے ہو سکتا ہے مسلمان نہیں جے ہو سکتا آکھ لگے یار گل کیے میں جدوں دا تیرے کول آیا حسین حسین پہ کرنا ہے حسن تے حسین دے نغمے گا رہے ہیں حسن تے حسین دے گیت گا رہے ہیں آپ فرمان دینے حتی اذا کننا ببعض الطریق سمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم والحسن الحسن والحسین
وہما یبکیانی آپ فرماندے نے کہ دن میں آقا دے نال سی جا رہے ہیں تے رستے دی اندر نہ میرے آقا نے آواز سنی ہے حسن و حسین دے رون دی حسین تے حسن دی رون دی آواز سنی ہے آپ فرماندے نے فَأَسْرَ السَّيْرَا میرے آقا تیزی نال چل پہندے نے تیزی نال چل پہندے نے فرماندے نے اے فاطمہ مینوں دسنا میرے نواسے رو کیوں رہے نے آنکھ لگیاں ابا جی بھوک تے پیاس دی وجہ تو رو رہے نے آقا فرماندے نے اے میرے صحابہ کسے کول پانی موجود ہے تے پانی دے دے وہ حضرت عبداللہ فرماندے نے سارے صحابہ نے اپنیاں مشکاں دی اندر جلدی نال ہاتھ داخل کیتے نے پانی ہوئے تے دے دئیے لیکن پانی دا کوئی قطرہ نہیں ملدا آقا فرماندے نے انج کرنا مینوں حسن پکڑا دے حسین پکڑا دے حضرت فاطمہ نے پہلا حسن نو پکڑایا ہے میرے آقا نے انج پکڑیا ہے اولاداں والے او جان دے ہو ماں نے بیٹے نو پکڑیا ہوئے ماں نے بیٹی نو پکڑیا ہوئے بندہ انج اچانک کر چلا جاوے انہاں نو روندیاں ویکھے اللہ جان دے باپ تو برداشت نہیں ہوندا باپے بے ساگتا آکھدا نہیں اللہ دی بندیے کیڑی چیز نے میرے لال نو روا دیتا ہے کیڑی چیز نے میری بیٹی نو روا دیتا ہے تے بیوی اپنا عذر پیش کر دیئے آج دودھ ختم ہو گیا ہے اس وجہ تو بچہ رو رہا ہے بندہ پکڑ دے انہوں کھیڑے لام دیاں کوششاں کر دے اگر پھر بھی چپ نہیں کر دا بندہ لے کے باہر آ جانا فطرتی محبت ہم دیئے لے کے باہر آیا ہے دکان تو کوئی بوتل جوس لے دے ماں میرا لال جیڑا رونا بند کر دوے ایدہ رونا جیڑا ختم ہو جاوے میں قربان جاما او دو جوساں والیاں دکانہ کتے نے اے بوتلاں دے سسٹم تے نظام اس وقت کھیڑے نے پر میرا ایمان ہے جیڑیاں لذتاں میرے آقا دی زبان اندر نے دنیا دے نہ جوس اندر نہ کسے بوتل اندر نے جیڑیاں لذتاں میرے آقا دی زبان پاک اندر نے آمینہ دلال علیہ السلام نے انج پیارے حسن نو پکڑے ہے انج پکڑ کے تے اپنی زبان پاک نو نکالے ہے منہ دی اندر داخل فرمائی ہے تے میرے آقا دی زبان نو چوسن لگ پہندے نے تے میرے آمینہ دلال علیہ السلام کچھ دیر تو بعد نا آقا علیہ السلام نے آپ نو حضرت فاطمہ نو پکڑایا ہے پیارے حسین نو پکڑے آئے میرے آقا دی زبان چوس دینے اللہ نے پکتے پیاسا نو ختم کر چھڑے ہے میرے ویرو جیڑی گل میں عرض کرنا چاہنا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اور میں آقا دی ایک کفیت ویکھی میرے نبی تو نہ دا رونا برداشت نہ ہویا میرے نبی تو نہ دا بل بلا کے رونا برداشت نہیں ہویا تے میں انہاں نال پیار کیوں نہ کراں میں انہاں نال محبتاں کیوں نہ کراں ویکھ لے میرے نبی دے صحابہ نے میرے نبی دے صحابہ بھی اہل بیت نال پیار کر رہے نے اہل بیت نال محبت کر رہے نے اللہ دی قسم میں تواڈے چہرے پہ دیکھنا وا میں پیارے حسین دا ذکر خیر کر رہا وا حضرت حسن دا ذکر خیر کر رہا وا تواڈے چہرے بارونک نظر آ رہے نے تواڈے چہرے جھیڑے نے باروب نظر آ رہے نے مسکراہٹاں نظر آ رہیاں نے لیکن ایک گل دی سمجھ نہیں ہوندی اے میرے نبی دا نواسا جدیاں عظمتاں دیاں گواہیاں رب دا قرآن دوے اے میرے نبی دا نواسا جدیاں عظمتاں دیاں گواہیاں میرا پیغمبر عطا کر چھڑے میرے آقا علیہ السلام فرمان دینے مسند احمد دی اندر روایت آندی ہے میرے علی فرمان دینے میں نہ کر دی اندر ہی اپنی چار پائی تھے لیٹے آواں میرے آقا نا ساڑھے کار اندر تشریف لے آئے نے تے آپ فرماتے ہیں یا اللہ آہ میری بیٹی فاطمہ ہے میں انہاں نال بڑا ہی پیار کرنا میں اپنی بیٹی نال بڑی ہی محبتاں کرنا وا اللہ میرے حسن و حسین نواسے نے میں انہاں نال بڑا پیار کرنا نال آقا فرماتے ہیں اللہ میں علی نال بھی بڑا پیار کرنا تے آپ فرماتے ہیں فاطمہ
فاطمہ کل قیامت دا دن ہوئے گا میں تواڈیاں ہتھاں نوں پکڑیا ہوئے گا جڑے مقام تے میں کھڑا ہوواں گا اسے مقام تے اللہ تانوں کھڑیا کر دے گا ایتھے ہی بس نہ کیتی فرمایا پھر جڑا تواڈے نال پیار کرے گا او بھی ساڈے نال میرے نال ہی کھڑا ہوئے گا ہن مینوں لگدا ہے دل کردا نا قیامت نوں آقا تے حسن حسین نال کھڑے ہوئیے کردے نا سارے آندا ہونی پتہ لگ جاندا ہے جدا ایسے ہوندا ہے اسی قیامت نو حسین نال کھڑے ہوئیے اللہ دی قسم و برادری دے بندھن توڑ دیندا ہے حسین دی محبت دے اندر جدا دل کردا ہے میں حسین نال قیامت نو کھڑا ہوواں خدا دی قسم دے رشتہ داری دے بندھن توڑ دیندا ہے حسین دی محبت دے اندر او جدا دل کردا ہے میں کل قیامت نو اماں فاطمہ الزہرا آقا تے حضرت حسن و حسین تے سیدنا علی نال کھڑا ہوواں او مسلک دے بندھن بھی توڑ دیندا ہے اونے کدے اے نہیں سوچیا میں وہابیاں تے حسین تے گیت گاواں گا لوگ کہن گے یار حسینی بن گیا ہے اگر ہنفی صداندا ہے اونے کدے اے نہیں سوچیا میرے نال میرا مولوی ناراض ہو جائے گا میرے نال میرا خطیب ناراض ہو جائے گا آمدہ کی ہے اوے مولوی روس دے تے روس جائے عالم روس دے تے روس جائے اوے حتیٰ کہ ابو جی بھی ناراض نے ہو جان میں تے قیامت نو اونچا رتبہ پاواں گا حسین نال پیار کر کے حسین دا عقیدہ سینے نال لا کے عظمت کنی کو عطا فرمائی ہے اللہ نے اسے واسطے اعلان فرمایا ہے قُل لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا قُل لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا قُل لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اللہ فرماندے نے میں تواڈے کولوں کوئی اجرت نہیں منگدا اے میرے نبی اعلان کر دیو انہاں آقا اعلان فرما رہے ہیں اور میرے کولوں سوال کر دیو تواڈی اجرت کی ہے وعد و نصیحت دی اجرت کی ہے آقا جی کہہ دو میں کوئی اجرت نہیں منگدا تسی میرے اہل بیت نال مودت کرے آجے مودت اندر پیار اندر فرق پیار جڑا ہوندا ہے محبت جڑی ہوندی ہے او دی اندر تبدیلی آ جاندی ہے مودت اندر نہیں ہوندی تسی کہو گے کس طرح میں مثال دے کے گل سمجھانا مثال دے طور تے حالات انسان تے کہ جیسے نہیں رہی باپ یو دے 4 بیٹے نے باپ بڑی محنت کر رہا ہے لیکن گھر دا نظام نہیں چل رہا بڑا بیٹا دیکھدا ہے ابو دن رات محنتاں کر دینے دعا کرو جنہ دے ماں پہ حیات نے اللہ صحت عطا فرمائے جنہ دے ماں پہ دنیا تو ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے آ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا ہن بڑا بیٹا اپنی امی جان دے کول آ جاندا ہے محبت ماں نال وی بڑی ہے محبت باپ نال وی بڑی ہے ہن ایتھے ہوندا کی ہے شام دا ٹائم ہے بیٹا اگر رات نو کر لیٹ آیا ماں کولو برداشت نہیں حالات اجازت نہیں دیندے کیڑی محفل چ بیٹھا ہے کیسے معاملات نے چند لمحے دا لیٹونا نہ ماں کولوں برداشت تے نہ باپ تو برداشت تے جدوں تبدیلی آئی کیویں آئی حالات ڈاؤن ہوئے نے محبت کیویں بدلی ہے اوئی پتر آکھدا امی جان میرا کا دوست سعودی عرب اندر رہندا ہے میرا دوست جیڑا دبئی اندر رہندا ہے میرا دن رابطہ ہویا ہے آندا یار انج کر ٹکٹ لوا کے آ جا ویزا میں بھیجنا وا صرف ٹکٹ لوا کے آ جا پیسے بعد اندر دے دیں تیرے گھر دے نظام تے حالات بہتر ہو جان گے اور ستو کی والیا جس مثال نو سمجھ لیں گا اللہ دی قسم برادری دے بندھن ٹوٹ جان گے حسین دی محبت دی اندر مسلک دے بندھن ٹوٹ جان گے حسین دی محبت دی اندر آدرہ غور کر لے توجہ کر لے آگدہ امی جان میرا دوست دبئی اندر رہندا ہے قطر اندر رہندا ہے ملیشیا دی اندر رہندا ہے یا بحرین اندر رہندا ہے آندہ یار میں ویزا بھیجنا وا ٹکٹ لوا کے آجا بعد اندر پیسے دے دیں کوئی 50,000 تنہا بچ جائے گی اور جیڑی ماں ایک رات دی کڑی برداشت نہیں کر دی میرا بیٹا کر جے لے
لیٹ آوے ماں کولو صدمہ برداشت نہیں ہوندا پر میں قربان جاواں ماواں تو جنہاں دے نوجوان لال دنیا تو ٹر گئے نے اللہ نوجوان جڑے دنیا تو ٹر گئے اللہ انہاں دیاں قبراں تے رحمتاں فرمائے اللہ ایسیاں ماواں نو صبر عطا فرمائے آ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا ایک محبت اندر تبدیلی کیویں آئی ہے تے ماں آپ کی آکھ دیے بیٹا گھر اندر تے انہیں پیسے کوئی نہیں آ میرے کول کنا دیاں ڈھنیاں نے اے کنا دیاں والیاں نے اے بیچ کے تے ٹکٹ دے پیسے لوا لے جیڑا باپ ایک کڑی برداشت نہیں کردا لیٹ آمدی آندا بیٹا جے تیرے پار جام دے نال تیرے ویراں دا مستقبل بہتر ہو جائے کر دا نظام بہتر ہو جائے اینج کرنا میرے کو لے کمبا جوے بیچ لے تے چلا جا باچ مجھاں لیاں جان گیاں ایک کنالیاں پلاٹے انہوں بیچ لے تے باچ چلے جان گے ویکھ لے محبت کس قدر ایک گھنٹہ برداشت نہیں حالات بدلے نے حالات تنگ آئے نے ایک لمحہ برداشت نہیں تے سالاں دیاں جدائیاں برداشت کر لیندا ہے ایک گھنٹہ رات دا برداشت نہیں باہر بھیج کے سالاں دیاں جدائیاں برداشت کر لیندا ہے باپ دے علم اندر میرے لال نے خوشیاں چوی شامل ہونے تے نہیں اے گل علم اندر کئی مرتبہ اللہ جاندے ایسے نوجوان ویکھے نے ادھر جہاز دا ٹکٹ اوکے ہوندا ہے ادھر فلیٹ چ بہندا تے ادھر ماں دنیا تو ٹر جاندی ہے ادھروں بیٹا دوسرے ملک دی سرزمین تے قدم رکھدا ہے ادھر جیڑا باپ چاؤ چائی ٹورن والا آپ قبرستان دا رخ کر لیندہ ہے اے تے مقدر تے قسم تانو میرا اللہ ہی جاندہ ہے اے حالات اے معاملات تے میرا اللہ ہی جاندہ ہے اے ماں پیاں واسطے دعا کریا کر اگر حیات نہیں تے اللہ زندگی عطا کرے ایمان والی تے صحت والی عطا کرے اگر ٹر گئے نے تے انہاں واسطے ضرور دعا کریا کر یار کم کم جمعے والے دن اپنی امی دی قبر تے جا کے دعا کریا کر اپنے باپ دی قبر تے دعا کریا کر جنہ ماں پیاں مشکلات اندر پہ کے تینوں پالیا تیرے معاملات نظام نو چلایا ہے بہرحال جڑی گل عرض کرنا چاہنا ویکھ لے محبت اندر تبدیلی آ گئی ہے اللہ نے فرمایا مودت کرنی ہے جدوں مودت آئے مرتے بندہ چاہندا پر تبدیلیاں نہیں جے ہوندیاں ایدی میں مثال دیواں مثال جڑی مچھلی ہے اونوں پانی نال پیار نہیں بلکہ مودت مچھی نو پانی نال مودت تے مچھلی نو اگر پانی چو کٹ دئیے انصاف نہ دسو زندہ رہے گی اور بولو کہ تے ستو کہ جو زندہ تے نہیں رہندی ہیں پھر ڈر دے کیوں اوے پلاسٹر دیاں ساڑیاں بنائیاں تے رہن گیاں رب دی بنائی زندہ رہندی اور بولو تے صحیح رہندی اے اپنی مرضی نہ جمعے چی بولی جاندے ہو جیڑا شریعت دے الٹے اگر خطیب بلائے تے پھر بندہ بول سکتا ہے رب دی بنائی مچھی زندہ نہیں رہندی تڑپ تڑپ کے مر جاندی ہے آؤ پھر اسی اہل بیت نال مودت کریے پیار خالی نہ کریے پیار نال مودت کر لئیے اور میں دو تین چیزاں بیان کر لگا ہاں اگر جے اہل بیت نال مودت ہوئے گی اللہ دی قسم نہ مسلک ویکھیا جائے گا نہ وہابی پونا ویکھیا جائے گا نہ حنفیت دیکھی جائے گی نہ شیعت دیکھی جائے گی نہ دیوبند دیکھیا جائے گا نہ امام مالک نو دیکھیا جائے گا نہ امام شافعی نو دیکھیا جائے گا نہ امام احمد بن حنبل نو دیکھیا جائے گا اور میں کہنا نہ پوری دنیا دے ولی ویکھے جان گے نہ پوری دنیا دے اولیاء کرام دیکھے جان گے نہ پوری دنیا دے لوگ عام ویکھے جان گے نہ خاص دیکھے جان گے اگر دیکھیا جائے گا تے نبی دے نواسے حسین نو دیکھیا جائے گا آویک لے درہ میں تے تو اپنے گریبان اندر ان جان کر کے ویکھنے ویتر اسی پڑھنے ویتران تے نظر مار لئیے میرے نبی دا نواسا میرا حسن ہے رضی اللہ تعالی عنہ مسند بلکہ سنن الکبرى للبحقی دی اندر روایتاں دیئے میرے آقا نے ویتران دی نماز کی میں ادا فرمائی ہے میرے آقا جدو تین ویتر کٹھے پڑھ دے ایک رکعت پڑھی تے کھڑے ہو گئے دوسری رکعت پڑھی تے کھڑے ہو گئے
تیسری رکعت پڑھی تے کھڑے ہو گئے انج تیسری دوسری رکعت پڑھ کے جدو کھڑے ہو جاندے نے تیسری رکعت دے واسطے ہاتھ بننے نے سورۃ الفاتحہ پڑھی ہے نال کوئی سورت پڑھی ہے نال سورت پڑھن تو بعد اندر ہاتھ بنے ایسے حالت دی اندر رفع دین نہیں کیتا ایسے حالت دی اندر ہی دعا پڑھی کنے دعا پڑھی ہے میرے نبی دے نواسے نے دعا پڑھی ہے کیڑی دعا پڑھی ہے اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت وبارک لی فی ما آتیت وقنی شر ما قضیت فإنک تقضی ولا یقضی علیک فإنہ لا یذل من والیت ولا یعز من عادیت لمبی دعا پڑھی ہے اے دسن والے کون نے میرے نبی دا نواسا حسن ہے آپ فرماندے نے منوں اے دعا میرے نان نے سکھلائی ہے ویتران در پڑھن دا طریقہ سکھلایا ہے میرے نبی دے نواسے نے انج پڑھی ہے اگر میں نماز نیتی ہے اور سورۃ الفاتحہ پڑھ لواں نال کوئی سورت پڑھ لواں نال رفع دین کر کے پھر ہاتھ بن لواں پھر پڑھا اللہم انا نستعینک اللہ دی قسم دے میرے نبی تو ثابت نہیں جے میرے نبی دے نواسے تو ثابت نہیں جے میں کہنا اگر جو کوئی بندہ کہے یار میرا مسلک اجازت نہیں دیندہ آخ مسلک نو سلام ہے میرا مولوی اجازت نہیں دیندہ آخ میرے مولوی نو سلام ہے میرا امام اجازت نہیں دیندہ میرے امام نو سلام ہے عزت احترام اپنی جگہ ہے ویتر میں اونج پڑھاں گا جو نبی دے نواسے نے پڑھے نے کیوں میں نواسے نال پیار نہیں بلکہ میں مبدد کرنا وا اگر جے تو انج ویتر پڑھے گا پھر سمجھ لے تو برادری دا بندھن توڑ کے رکھ چھڑے نے اے جڑا مطلب پرستی والا بت توڑ چھڑے ہے تعصب والا بت توڑ چھڑے ہے اوے خدا دی قسم دے اختلاف دی گل نہیں جے فساد دی بات نہیں جے بلکہ زندگی دا علم نہیں جے کیڑی موڑ تے ختم ہو جاوے کیڑے موڑ تے اس دنیا نو چھڑ دئیے میں کہنا جاؤ میرا اعلان ہے ستوں کی دی سرزمین تے میں سریعام اس باب دا اعلان کرنا ایک ایسا مسئلہ ہوئے میرے حسن دی زندگی دی اندر ایک ایسا مسئلہ ہوئے میرے حسین دے عمل اندر پوری دنیا تے وہابی منن یا نہ منن ستوں کی اہل حدیث تسلیم کرن یا نہ کرن خدا دی قسم ہے منو اہل بیت نال پیار اس قدر ہے حسن و حسین المحبت اس قدر ہے ایک مسئلہ بتلایا جائے میرا باپ تسلیم کرے یا نہ کرے میرا خاندان تسلیم کرے یا نہ کرے میری برادری مننے یا نہ مننے پوری کائنات نو چھٹ دیاں گا اہل بیت دی بات نو سینے نہ لگا لواں گا کیوں میں اہل بیت نال پیار نہیں بلکہ مودت کی مودت تے پیار دا فرق ہے وے مچھلی تڑپ کے مر جاندی ہے پر پانی نالو جدا ہوندی نہیں محبت ہے وے مودت ہے وے کہ بندے دی جان جاندی ہے جائے پر اہل بیت دا ایمان جانا نہیں چاہیے دا آئیے ہون اگلی بات کراتے اپنی بات نو سمیٹا اختتام دی طرف آما آہن محرم دا مہینہ چل دیا 10 محرم ہونے کئیاں تے یکم محرم تے شروع کر لیا کئیاں 9 نو کئیاں 10 نو حضرات ذرا غور کرے آجے توجہ کرے آجے 10 محرم دا دن آمدہ ساڑی عام روٹین کی ہے 10 محرم والے دن نا اسی دیگاں پکا کے وٹنے آ دیگ جو کے وسیل نہ ہون پتیلا چاولاں دا پتیلا ہی جتنے وسیل نے ون لینے آ اگر پھر بھی گل سمجھ اندر نہ آئے اپنے وسیل دے مطابق کئی بندے جڑے نے دودیاں سبیلاں لگا لیندے نے کئی احباب جڑے نے سکنجویاں بنا کے ون دے نے کئی میرے کلمہ پن والے مسلمان جڑے نے شربت بنا کے اس طرح روڑاں تے کھڑے ہو جاندے نے رائے جاندے ہر بندے نو روکیا موٹر سائیکل تے جا رہا روکیا سائیکل تے جا رہا روکیا اگر پیدل جا رہا روکیا کار تے جا رہا روکیا بساں والیاں نو روکیا اے جی روک جاؤ پانی پی لو اے سبھی لگیے حسین دے نام دی میرے کلمہ پن والے مسلمان ویرا دودھ دی سبھی لگانا میرا نقصان نہیں تو اپنی جیب چو خرچہ کرنا ہے دیگاں پکا کے وانڈنا ہے میرا نقصان نہیں تو آپ وانڈنا ہے میرے ویرو ذرا غور کرے آجے اس پہ تو ہنو یاد ہوئے گا شب رات دے مہینے دی
اندر روزے دی گل ہوئی سی بڑا مولوی صاحب چمکے سن میں کہنا میری انہاں حضرت صاحب اگے گزارش ہے کوئی احباب میرا پیغام انہاں تک پہنچائے تے پوچھے تے صحیح کیا محرم دے 9-10 محرم نو یا 10 تے 11 محرم نو میرے نبی نے روزہ رکھیا تے نہیں رکھیا میرے نبی دے صحابہ روزہ رکھیا تے نہیں رکھیا اگر خطیب کوے روزہ رکھیا ہے پھر کیوں نہیں اعلان کر کے کیا جمدہ 10 تا روزہ رکھو پتہ جے 10 تا کیا روزہ رکھ لو سانو ختم واسطے کسے نہیں بلانا دیگاں تے کھانو ختم واسطے نہیں بلانا مرگیاں تے ختم نہیں بلانا ساڈا خان دا نظام بند ہو جائے گا میں کہنا جتے پیغمبر تو ثابت نہیں اوتے تے بڑا زور دیتا ہے جتے پیغمبر تو ثابت ہے کیوں نہیں لوکاں نو آکھیا جاندا اگر جے روزہ ہوئے گا وہ بندہ دودھی سبیل نہیں لائے گا روزہ ہوئے گا وہ بندہ جیڑا ہے چاول پکا کے نہیں مننے گا علم ہے یار اج روزہ وے تے روزہ رکھ کے سبیلاں نہیں لگ دیاں روزے داراں نو پانی نہیں پلائے جاندے اگر پھر بھی گل سمجھم دا نہ ہے تے انج سمجھے آجے میں اللہ دی قسم اٹھا کے آنا ممبر رسول تے کھڑا ہاں میں اپنے گاؤں دی اندر اپنے جڑے عزیز و اقارب کئی آلے تشیع انہاں تو سوال کیتا بلکہ میں کئیاں ساکراں دے کولوں بھی سوال کیتا یار مینوں ایک گل تے دسو نا اے دودھیاں سبیلاں کیوں لاندے ہو اے جی حسین دے نام دی لگانے آ کیونکہ کربلا اندر حسین دا پانی بند ہویا تے نہیں ہویا نا کیوں ڈر دیو واقعی ہویا ہے اختلاف 7 دا لیکن 10 والے دن ضرور ہویا ہے میرے حسین دا پانی بند کیتا گیا ہے حالا انصاف ہے وے جو کفیت انہاں دی سی او کفیت ساڈی ہووے ایک بندہ بڑا پیاسا ہوئے باپ ہی ہوئے بڑا پیاسا کول پتر پانی ونڈے باپ نو پیاس لگیے پترہ پانی دا گلاس دے دے ابا جی پانی چھڑو میں لوکاں نو پیانے لوکاں کہنا محبت نہیں تماشا تے کھیڑ بنائی ہے یارہ ذرا میرے حسین دی زندگی تے نظر تے مارنا میرے حسین دی زندگی تے غور تے کر کے ویکھنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ میں کہ حضرت کئیاں ذاکراں تے مولویاں شیعہ دیاں نو پوچھیا دسو میرے حسین دی زندگی دے بارے آکھ لگے جی حسین دا 10 محرم نو روزہ سی میں کہ واقعی جنون گل ہے ہاں واقعیتاً حسین دا روزہ سی اللہ گواہ ہے میں کئیاں حنفی مولویاں نو پوچھیا میں کہ یار مینوں مسئلہ کہ دسو تے صحیح نا 10 والے دن نا میرے حسین دی زندگی دے بارے دسو کیسی کفیت سی آکھ لگے جی میرے حسین دا روزہ سی میں کئیاں دیو بندیاں کولوں پوچھیا وہابیاں کولوں پوچھیا پھر بھی میری تسلی نہ ہوئی میں تاریخ دا مطالعہ کیتا حسین دی زندگی دا مطالعہ کیتا انہاں دی آل اولاد دی زندگی دا مطالعہ کیتا بات بالکل واضح ہو گئی کہ 10 محرم نو روزہ سی میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا پھر ذرا میں تے تو اپنے گھریبان اندر جان کر کے ویکھیے کیڑا بے جڑا 10 نو روزہ رکھ دے پچھلا سال بھی گزرے آئے اج اے گل تے کہنی بڑی آسان ہے فلانا اہل بیت نہیں مندا فلانا اہل بیت نہیں مندا نہ انجا کیا کرو اگر جے کو حنفی نہیں مندا دی اپنے نصیب نے وہابی نہیں مندا دی اپنے مقدر نے اگلے جمعے دے اندر میں تفصیل نہ دسانگا جڑا حسین دی شہادت تے خوش ہویا ہے او دی قبر نو بھی اللہ اگ دے نال پر دوے گا او دے تے بھی اللہ دی عذاب مبتلا اگلے جمعے تفصیل نال عرض کرانگا شہادت دے حوالے نال لیکن میں دسنا چاہنا جے میرے حسین دا روزہ ہے ایسا دا روزہ کیوں نہیں میں کہنا پہلا سال گزرے ہے 10 محرم دا آئے جن نے میرے کولوں سوال کرنا پوچھے اللہ دی رحمت دے نال میں ذمہ داری نال کہہ سکنا 10 محرم والے دن میرا روزہ سی کیوں روزہ سی گرمی بھی بڑی سی حالاں سفر بھی بڑا لمبا کیتا سیالکوٹ دا جلسے واسطے 2 پروگرام 10 محرم نو کیتے لیکن اس دے باوجود 10 محرم دا روزہ نہ چھڑیا کیونکہ میرا کھاتا حسین دے کھاتے دے نال مل جائے میرا تعلق حسین دے نال مل جائے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اگر جے حسین نال پیارے میں کہنا نظر مار کے ویکھ لے ستو کی نظر ماری کئی
بھابی نظر آن گے جنہاں دا 10 نو روزہ ہوئے گا پھر بھی تیری تسلی نہ ہوئے ضلع قصور تو باہر نکلی لاہور دے علاقے اندر میں کئی وہابی وکھاواں گا خاص کر علماء دا طبقہ جنہاں دا 10 نو روزہ ہوئے گا پھر بھی تسلی نہ ہوئے بیرون ملک اندر جا کے ویکھ لے سعودی عرب اندر ویکھ لیں دبئی اندر ویکھ لیں قطر اندر ویکھ لیں جس جگہ تے وہابی وسن والے نے انہاں جو اکثریت روزہ رکھن گے کیونکہ انہاں دے علم اندر کہ حسین نے روزہ رکھیا ہے اسی روزہ رکھاں گے تے حسین نہیں صداواں گے یزیدی نہیں صداواں گے کی یزیدی ویلی ہوئے کی یزیدی حیثیت ہے میرے نزدیک تے میرا تے فیصلہ ہے وے لکھاں کروڑاں یزید ہوون میرے حسین دی جُتی نال جیڑا مٹی تے کٹا لگدا او دے مقابلے نو بھی نہیں پہنچ سکدا وہ دے مقام نو بھی نہیں پہنچ سکدے میرا حسین جنت دا سردار ہے میرا حسین میرے پیغمبر دا خوشبو آقا فرماندے نے پھلاں دے وچ ایک پھول وے میرا حسین جنت دا سردار ہے میرا حسین فاطمہ الزہرا دا لال ہے میرا حسین میرے پیغمبر دا نواسا ہے آ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا ہن تیری میری محبت دا معیار کی ہونا چاہیے 10 محرم دا دینا ہے میرے پیغمبر علیہ السلام نے نا آپ نے روزہ رکھیا ہے تے میرے آقا دے کول ایک یہودی آیا ہے آقا لگا جی اسی بھی 10 دا روزہ رکھنے کیونکہ سانو نجات جڑی ہے فرعون تو ملی آلے فرعون تو آزادی ملی سی آقا فرماندے نے جی آمدہ سال میں زندہ رہا نال میں 9 دا روزہ رکھاں گا ایک 10 دا رکھاں گا تے ایک مخالف یہودیاں دی اندر رکھاں گا ان محدثین نے جڑی بات عرض کیتی ہے 10 دا لازمی رکھنا ہے یا 9 تے 10 دا رکھ لو یا 10 تے 11 دا رکھ لو جیڑا بندہ 2 روزے رکھے گا وہ بندہ حسینی جے تے دو دیاں سبیلاں لانیاں میرے حسین دی مخالفت جے اے دیگاں پکا کے بننا میرے حسین دی مخالفت جے او جے تیرے دل اندر پیار ہے حسین دا پھر برادری دے بندن توڑو اختلافات دے بندن توڑو اور دنیا دے جھگڑے ختم کر دے وہ مسلک پرستی ختم کر دو شخصیت پرستی ختم کر دو آؤ حسینی بن جائیے کیونکہ میرے آقا فرماندے نے سیدہ شباب اہل الجنہ فرمایا لوگوں سن لو میرے دونوں شہزادے جنت دے اندر نوجواناں دے سردار ہوں گے اگر دل اندر خواہش ہے دل اندر تمنا ہے اسی انہاں شہزادیاں دی قیادت دی اندر جنت چ داخل ہوئیے پھر 10 نو سبیلاں نہیں روزہ رکھنا ہے انشاءاللہ رکھو گے نہیں انشاءاللہ مسلک اپنی جگہ برادری اپنی جگہ ضروری نہیں کہ جو کوئی کام منفی کردا ہے وہابی اس کام نو نہیں کردا ضروری نہیں کہ جو بندہ وہابی کر لوے گا تے ہے جی وہ حنفی ہو گیا ہے یا حنفی کر لوے وہابیاں دا عمل ہے جی وہابی میں کہنا مسلک ویکھ کے عمل نہ کرو بلکہ اعلان کرو ساری زندگی وہابیاں کیتا ہے یا نہیں کیتا سانو انہاں نال کوئی غرض نہیں اگر اسی 10 نو روزہ رکھنا تے حسین نو ویکھ کے رکھنا شخصیت پرستی نہیں مسلک پرستی نہیں برادری پرستی نہیں بلکہ اسی زندگی دے ہر موڑ تے او کم کرانگے جیڑا میرے حسین نے کیتا ہے جیڑا میرے حسن نے کیتا ہے اگر 10 نو دیگا بکا کے بنیاں سمجھ لے حسین دی مخالفت وے پیار نہیں محبت نہیں پھر برادری رکھ لیا مسلک رکھ لے آئی مولوی رکھ لے آئی خطیب رکھ لے آئی اگر انہاں ساریاں چیزاں نو نظر انداز کر کے حسین دی طرح روزہ رکھ کے نمازاں پڑھ لے یعنی سمجھ لے پوری کائنات چھڑ دیتی ہے تے حسین نو رکھ لے آئی میرا ایمان ہے جنہیں حسین نو رکھ لیا خدا دی قسم ساری کائنات نو اللہ دا غلامی بنا دوے گا او دا خدمت گزار بنا دوے گا جے لوکاں نو رکھیا اہل بیت نو چھڑیا دنیا بھی او دے واسطے پریشانی آخرت اندر بھی پریشانی اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ